الحمد لله الحمد لله العلي الكبير المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والكمال. سبحان اللہ. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أرسله الله بالحق بشيرا ونذيرا، وداعيا إلى الله بإذنه، وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. اول حمد اللہ دی کریے
جو مالک ہر ہر دام اس دا نام چتارن والا اس دا نام پکارن والا کسے میدان نہیں ہر دام۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، راجو والد غیور باشعور باوقار مسلمانوں، اللہ تعالیٰ دی بارگاہ عالی اندر دعا ہے مولا کریم میری اور تساں تمام خواتین و حضرات دی حاضری اللہ اپنی بارگاہ اندر قبول فرما کے ساری بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ جس طرح آج اللہ تعالیٰ دے کر کٹھیاں اللہ کا حوض کوثر تے کٹھیاں فرمائے، جنت الفردوس اندر اللہ کٹھیاں فرمائے، اور آقا علیہ السلام دے پیارے پیارے خوشبودار ہتھاں چوں اللہ مینوں تانوں سب نو جامع کوثر نصیب فرمائے۔ بھائی عمیر مدنی صاحب، برادرم چودھری خالد سعید گڈو صاحب، اور جنہاں نے مینوں دعوت دے کے تہاڈی زیارت واسطے بلایا ہے، اللہ انہاں نوں برکتاں عطا فرمائے۔ میرے ذمے جو عنوان لگایا وہ ہے یوسف علیہ السلام کی کہانی رب کے قرآن کی زبانی۔ حضرات، قرآن پاک دی کوئی کہانی، قرآن پاک دا کوئی قصہ، قرآن پاک دا کوئی واقعہ سبق تو خالی نہیں ہے۔ ہر قرآنی قصے اندر اللہ تعالیٰ نے کئی ایک سبق رکھے نے، نصیحتاں رکھیاں نے اور بڑے درس رکھے نے۔ سب تو زیادہ لذت والا، مٹھاس والا، چاشنی والا، تسلسل والا، سوز والا جو قرآن نے قصہ پیش کیتا ہے وہ قصہ یوسف علیہ السلام ہے۔ ہجرتیاں تیاریاں سن، حضور مکہ چھڑ کے مدینے جان دیاں تیاریاں کر رہے سن۔ آپ دے دل اندر بڑا غم سی کہ میرا دیس مکہ چھٹ جائے گا، میں پردیسی بن کے مدینے ٹر جاؤں گا۔ اللہ نے سورت نازل کر کے دسیا، سونے ہاں تینوں تے برادری نے ستایا ہے، آ تینوں ایک دکھی دی گل سنائیے جنہوں سکیاں پراواں دیس نکالا دے چلے۔ اور یہ بھی آدھا ہے کہ صحابہ کافران دے ظلم دے ستائے، کفار دیاں زیادتیاں دے ستائے صحابہ، انہوں نے عرض کیتا یا رسول اللہ کوئی ایسا واقعہ سناؤ، کوئی ایسی گل سناؤ کہ ساڑھے دل میں سکون پہنچے، انہاں کافرہ تے ساڑھا جینا ہی مشکل کر چھڑے۔ اللہ تعالیٰ نے محبوب دے صحابہ دے حوصلہ فضائی کرنے واسطے، دل جوئی واسطے ایک قصہ یوسف علیہ السلام نازل فرمایا۔ یہودیاں دا ایک عالم آیا، انہیں نبی پاک کو قرآن دی سورت یوسف سنی، کہندا جی تانوں یہ واقعہ کتھوں ملے ہے؟ آپ نے فرمایا مینوں اللہ نے نبی بنایا ہے، میرے سینے تے قرآن اتارے، قصہ قرآن وچ موجود ہے۔ اس یہودی عالم نے جا کے اپنی قوم نے دسیا بھی جو اپنیاں کتاباں یوسف علیہ السلام دی کہانی ہے، آج میں محمد تو سن کے ہیں سیم وہی کہانی۔ کہندے یار پھر آؤ چلیے، آؤ سن کے آئیے۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام کو سورت یوسف سنی، ہن پڑھن والا کملی والا ہوئے تے کلام اللہ قرآن ہوئے تے پھر بہار کیویں نہ لگ جائے۔
یہ جننے سنن واسطے آئے سن میرے محبوب دی زبانوں سن دے رہے تے چھم چھم رون دے رہے، آخر اٹھے تے کلمہ پڑھ کے اٹھے۔ حضرات اپنے بچیاں نو پڑھایا کرو، آپ بھی پڑھیا کرو۔ دو موٹے فائدے نے، ایک تے اللہ تعالیٰ سورت یوسف پڑھن والے دا سینہ حسد تو پاک کر دیندہ ہے، بشرطے کہ دل لگا کے پڑھے کوئی۔ اور دوسرا فائدہ ہوندہ ہے کہ جدو آخری وقت بندے تے آنا ہے اللہ جان کرنے دی آسانیاں پیدا کر دیندہ ہے۔ ہویا کہ صبح دا ٹائم ہے، ایک بڑا ہی خوبصورت بیٹا اپنے عظمت والے باپ کو لایا۔ باپ بھی ہوئے جو خود بھی نبی، او دا باپ بھی نبی، او دا باپ بھی نبی، یعنی نبی خود نبی، باپ بھی نبی، دادا بھی کیڑا نبی ہے دسو؟ تسی نہیں بولنا، طالب علم نہیں بولنا، باپ میں نے بلانا میں۔ یعقوب علیہ السلام انہاں دا باپ کون سی؟ اسحاق علیہ السلام، انہاں دا باپ کون سی؟ ابراہیم علیہ السلام۔ باپ نبی، دادا نبی، اللہ اکبر کبیرہ۔ بیٹا کے اپنے باپ دے سینے لگے آئے، بڑے لاڑ، بڑے چاہ، بڑے پیار، آگے محبت نال عرض کردہ ہے بابا جان، یا آبادی، اے میرے ابو جان، اے میرے بابا جان، انی رأیتو احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ اے میرے بابا جان، اے میرے ابو جان، رات میں سخنہ لے کے آئے، رات میں خواب ویکھے آئے، سپنا ویکھے آئے، میں کی ویکھ رہا 11 ستارے تے چند سورج میری تزیمہ پہ کر دینے، میرے سامنے سجدارے میرے سامنے چکے ہوئے۔ اللہ اللہ اللہ، باپ یعقوب علیہ السلام ہے، سمجھ گئے میرے بیٹے دا خواب عام خوابہ جیسا نہیں، اے میرے لال دا خواب عام خوابہ جیسا نہیں۔ اللہ اللہ اللہ، اس خواب دیاں تبیرہ دسیاں نے کہ اللہ میرے یوسف نو بلند وقت بنان والا ہے، اللہ پاک میرے لال اونچیاں شانہ تا فرمان والا ہے، اللہ میرے لال اونچیاں شانہ تا فرمان والا ہے۔ اللہ اللہ اللہ، فوری فرمایا یا بنیا لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین۔ باپ کی کہندہ بیٹا اپنا خواب پائیاں نو نہ سنائی، ویران نو نہ سنائی، شیطان بندے دا دشمن حسد دی اگاں بھڑکا دے گا، تیرے پرہاواں نو تیرا ویری بنا دے گا، تیرے پرہاواں نو تیرا مخالف بنا دے گا۔ اپنے پرہاواں نو خواب نہ سنائی۔ بچپن دا زمانہ سے خواب نکل گئی، پرا کٹھے ہو کے بیٹھ گئے، اللہ اللہ پلاننگ بنان لگ پے، منصوبے بنان لگ پے۔ اللہ اللہ کہندے یار یوسف نو جانوں مار دینا چاہیے، کیونکہ ابا جان دا زیادہ دھیان یوسف رہندا ہے، ابو جان دی زیادہ توجہ یوسف رہندی ہے، ابو جان زیادہ خیال یوسف دا کر دے تے بنیامین دا کر دے۔ اللہ اللہ اللہ، اسی پراواں دی فوج ہاں، اسی کام کرن والے ہاں، اسی کام دھندے کرن والے، مگر ابا جان دا خیال ساڈے وال کم ہو گیا ہے۔ اللہ اللہ اللہ، حالانکہ لوگ نبی بے انصافی نہیں کر سکدا، نبی کچھ نہ کچھ بولو۔ اصل گل یہ سی بنیامین علیہ السلام چند دنوں دے سن تے یوسف علیہ السلام چند سالاں دے سن۔ ماں فوت ہو گئی جنہ دا نام سی راخل یا رحیل، بی بی فوت ہو گئی تے دوسری بیوی چو بی بی لیا چو یہ دوسرے بھائی سن،
تے جناب یعقوب علیہ السلام دا خیال یوسف علیہ السلام سے زیادہ ایدی ماں دنیا تو ٹر گئی ہے. لوگوں جنہ دیاں ماں ٹر جان اونا تے بڑے بڑے سخت دلانو بھی ترس آ جاندہ ہے, اونا تے بڑے بڑے سخت دلانو رحم آ جاندہ ہے. اللہ اللہ اللہ, کیونکہ لوگوں ماما اللہ پاک نے ٹھنیاں چھاواں بنائیاں. تاں تمہیں پاکستان دی گلی گلی کہہ رہے ہیں لوگوں ماں جئی جاگتے باہر کوئی نہ. اس جملے میں اودو بڑھائے جدو موت نے میری ماں کھولی, جدو موت نے میری ماں کھولی میں تو جملے بڑھائے لوگوں ماں جئی جاگتے باہر کوئی نہ. ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ. اللہ اللہ اللہ, جدو کر جاؤ ماں سینے نال لام دی, جدو کر جاؤ ماں سینے نال لام دی. پتر کرو ٹورے ماں دعاواں فرماون دی. واد ماں نالو میٹھا من ٹھار کوئی نہ. ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ. اللہ اللہ اللہ, آؤ لوگوں ذرا توجہ فرمانا. پرا کٹھے ہو کے بیٹھ گئے, سر جوڑ کے بیٹھ گئے, کہندے او قتلو یوسف, یوسف نو مار دینا ہے, انو جانو مکا دینا ہے. اللہ اللہ اللہ, قرآن کی کہندا ہے اونا پراواں چک بول کے کہندا ہے نا نا پرا پراواں نو مار دے چنگے نہیں لگ دے, پرا پراواں دا خون کر دے چنگے نہیں لگ دے, پرا پراواں نو مار دے چنگے نہیں لگ دے. اللہ اللہ اللہ, مسلمانوں ذرا توجہ کر دے آ جانا. کہندا یار ہور کی کرنا چاہیے ہے. کہندے جے انہاں ہی تواڈے دل وچ غصہ آ گیا ہے, یوسف تواڈے کول برداشت نہیں ہوندا, چلو کسے کھوہ چ سٹ کے آ جاؤ, کوئی پانی لین واسطے آئے گا تے یوسف نو کٹ کے لے جائے گا, تواڈا مسئلہ حل ہو جائے گا. کھوہ چ سٹاؤ, کہندے چلو تیرے آکھے سٹ لینے, ویسے ساڈا تے سلاسی نو مار ہی دینے. حضرات توجہ, ہن جناب یوسف علیہ السلام نو نال ملا لیا. یوسف سویرے سیر نو جانا ہے, سی سارے دساں نے جانا ہے, تے تینوں بھی نال لے چلنے ہیں. ابا جی کول ساڈی سفارش کریں, اسی تیری چھٹی مانگنے ہیں, تو تیار ہو, اپا چلنے ہیں, سیر کر کے آواں گے. آگے کٹھے ہو کے جناب یعقوب علیہ السلام کولے کی کہن لگے, یا ہاں ابا جی ایسا سیر نو جانا ہے, شکار نو جانا ہے, جنگلہ نو جانا ہے. اللہ اللہ اللہ, اسی چاہنے آ یوسف جدو دی امی فوت ہوئی ہے, او دو دا چہرہ مرجایا رہندا ہے, رنگ اڈیا رہندا ہے, پریشان رہندا ہے. جدو دی ماں فوت ہوئی ہے نا, یوسف پریشان رہندا ہے. انہوں ساڑھے نہ روانہ کر دے ہو, او تے طرح طرح دی چیزاں کھائے گا, طرح طرح دے پرندے ویکھے گا, طرح طرح دی رونق میلے ویکھے گا. اللہ اللہ اللہ, ارسلہ معنا یرتا و یلعب, او تے کھیلے کودے گا, کھائے پیے گا, سیر سپٹے کرے گا. اللہ اللہ اللہ, ایدہ دل بہل جائے گا. جناب یعقوب علیہ السلام نے فرمایا نہ نہ بیٹا, میں تواڈے نال روانہ کرن واسطے تیار نہیں. کتے ایسا نہ ہوئے تسی دور چلے جاؤ, پچھوں کو بیڑی آ کے میرے لال نو کھا جائے. میرے بچوں میں یوسف نو بھیجن واسطے تیار نہیں. آخر بیٹے سن منتاں ترلیاں تے آ گئے. اللہ اللہ مطمئن کر لا پے. مالک کائنات دا قرآن کہندا ہے جناب یعقوب علیہ السلام نو تیار کر لیا. اللہ اللہ اللہ, جناب یوسف علیہ السلام نو نال تیار کر لیا ہے. اللہ اللہ اللہ, پتر نے جانا ہوئے, پردیساں نو جانا ہوئے, سفر تے جانا ہوئے, ماواں تیار کر دیا نے. اج تیار کرنے والی ماں دنیا تو ٹر گئی, میرے یوسف نو تیار کرنے والی ماں دنیا تے کوئی نہیں. ابا جان ماں والا پیار بھی کر رہے نے, ماں والیاں محنتاں کر رہے نے. کدے پتر نو آیا, کدے کپڑے پہنائے, کدے والا نو تیل لا کے کنگھی کی دیئے, اکھیاں چ سرما پایا, تھوڑا جا پانی دے چھڑیا, کچھ کھانا دے چھڑیا ہے. لاؤ میرے بچوں, میرے یوسف نو پیاس لگے پانی پیش کر دینا, کھا پیا, بھوک لگے نہ کھانا دے دینا, میرے لال نو تھپے نہ رہن دینا, انو کلیاں نہ چھوڑ کے جانا. اللہ اللہ اللہ, آخر لے گئے, توجہ فرماؤ ذرا, لے گئے, جا رہے. جناب یعقوب علیہ السلام الوداع کر کے کھڑے نے, جانتے ہیں پتران دیا کنڈا وے کھڑے نے. بیٹے پیچھے مڑ کے ویکھتے نے, ابا جی کھڑے کے چلے گئے, جی ہلے کھڑے نے, ہو رگے گئے. جدو باپ دیا نظران تو اوجل ہو گئے, یعقوب علیہ السلام دیا نظران تو اوجل ہو گئے. اللہ اللہ اللہ, ایک آگے آیا, انہیں آگے تھپڑ مارے, جنہیں چکیا سی انہیں تڑم کر کے زمین تے سٹیا. تے بابا عبدالستار کی کہندا ہے,
जिन्ना पाइयां नाल मुहब्बत मोढियां उपर सी चाया जिन्ना पाइयां नाल मुहब्बत मोढियां उपर चाया हुण ओ नहीं पाइयां दुश्मन वांगू उपर ज़मीं पटकाया अल्लाह अल्लाह दूजे दे दिल गुस्सा आया ओ सख्त चपेड़ा मारे जिस वल जावे यूसुफ सोना ओही मारन नू आवे कोई चन्ना मार दे कोई मुक्के मार दे कोई छड़ियां मार दे कोई पैरां दे ठुड्डे मार रहे मेरे यूसुफ अलैहिस्सलाम रो रहे ने ओ मेरे भराओ मेरा जुर्म ते दसो ओ मेरे भाईओ मेरा कसूर ते दसो मैं केड़ियां सियातियां कीतियां जिहदियां मैनू सज़ावां पै देंदे हो मैं केड़ा जुर्म कीता जिहदी मैनू सज़ा दे रहे हो अल्लाह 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 अब्बा जी अगर मेरे नाल प्यार करदे ने ते मेरा की कसूर है यार मेरे नाल मैनू सज़ा किस बात दी दे रहे हो अल्लाह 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 इतनी जल्दी मोहब्बतां बदल गईयां इतनी जल्दी अखियां फेर लियां इतनी जल्दी अंदाज बदल गए इतनी जल्दी अंदाज बदल गए अल्लाह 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 नाले मार दे नाले कहंदे उदु शम्सा वल कमरा वल कवाकिब ओ बुला अपने चंद तारियां नू जेड़े तेनू सजदा करदे ने बुला अपने चन्ना तारियां नू आके तेनू छुड़ा लैण एक कहंदा है जल्दी करो दा कुर्ता लाओ क्यों इनू खूज छुड़ना है हजरात जनाब यूसुफ अलैहिस्सलाम ने बड़े तरले मारे मगर न मानी जे दीवार नू हथ पाने की कोशिश कर दे तो सोटियां मार दे आखिर इन्हां खूह अंदर लटका छड़िया है मालिक कायनात दा कुरान की कह रहा है अल्लाह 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 कुरान की ऐलान कर रहा है जिस वेले यूसुफ अलैहिस्सलाम नू खूह अंदर सुटिया ना तवज्जो मेरे वाल खूह अंदर सुटिया ना ते अल्लाह पाक दा कुरान बोलिया औहैना इलैहि लतुनब्बियन्नहुम बिअम्रिहिम हाज़ा वहुम ला यशउरून ए मेरे यूसुफ घबराई ना समझ आ रही सारिਆਂ ਨੂੰ पक्की गल है ਇਹ ਨਾ ਹੋਵੇ ਤੁਸੀਂ ਪਾਲੇ ਠਰਦੇ ਰਹੋ मैं सिर खपांदा रवां एक एक लफ्ज़ समझ आना चाहिए या मैनू ये मौजू नहीं सी देना तो हुण मैं जब तक बयान करा होशियार होके बैठना है भावें सारी रात भी लग जाए गोडे छड़ दे मेरा वीर गोडे किते नहीं जाणगे और नाल दे नूं जगा दे गाजरां वेच के आए अल्लाह दे बंदे मैं खुल के हजरात तवज्जो मेरे वाल हजरात गिरामी तवज्जो फरमाओ जरा तवज्जो फरमाओ अल्लाह पाक दा कुरान कहता है ए मेरे यूसुफ डोली ना घबराई ना एक वेला आएगा जरूर आएगा जो इन्हां तेरे नाल सलूक कीता है इन्हां भरावां दी करतूतां अपनी ज़बानी इन्हां नूं सुनाएगा इन्हां दे वहमो गमान विच भी नहीं होएगा इन्हां नूं पता भी नहीं होएगा तो इन्हां दी ज़ियादतियां इन्हां नूं अपनी ज़बानी सुनाएगा अल्लाह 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 इन्हां खूह अंदर सुटिया है ते बड़े खुशी खुशी जा रहे असी बड़ा मार का मार लिया यूसुफ नूं असी खूह च सुटाए हां एक कहता यार अब्बा जी नूं की दसांगे दूसरा कहता अब्बा जी नूं ओही बहाना लावांगे जेड़ा अब्बा जी ने खतरा महसूस कीता सी अब्बा जी ने कहा सी बघियाड़ ना खा जाए आपां कहांगे अब्बा जी ओही होई जेड़ा तुसां कहा सी वाकई बघियाड़ खा गया एक कहता फिर इहदी कोई दलील अब्बा जी ने मंगी ते दलील की दोगे उन्हें कहा कुर्ता है इहनूं खून ला लेने कुर्ता नूं खून लाना याद रहा ते कुर्ता पाड़ना याद कुर्ता पाड़ना याद ना रहा कुर्ता सलामत दा सलामत पूरे दा पूरा है पूरियां बावां पूरा सब कुछ लेकिन खून लगे आए अल्लाह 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 जो प्लान बना ली मनसूबा बना लिया अब्बा जी कुल जाना है तो रो रो के जाना है ताकि अब्बा जान नूं यकीन हो जाए वाकई यूसुफ नूं बघियाड़ खा गए अल्लाह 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 पहले ऐसा ऐसा सिसकियां फिर थोड़े थोड़े टकोरे फिर अब्बा जी दा घर करीब आया सिर ते बावां रख लियां ते रोह ला पे कूका मार ला पे अब्बा जी असी लुटे गए अब्बा जी असी मारे गए जनाब यकूब अलैहिस्सलाम घबराए घबराए बाहर आए ओ मेरे
بچوں خیر تے ہے جے کی ہویا سویرے ہسدے کھیڑ دے گئے ہو کی ہو گیا شامن روندے آ رہے ہو ابا جی کی دسیے لٹے گئے بڑا وڈا نقصان ہو گیا ہے ساڈا ویر یوسف بغیار ظالم کھا گیا اللہ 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 تنال پتہ کی کہندے ابا جی تسا مننا تے کوئی نہیں تسا مننا تے پر بغیار آ کرتا ویکھ لو خون دا بھریا جناب سیدنا یعقوب علیہ السلام نے جس ویلے پہلی وار کرتا پکڑیا خون آلود کرتا انج اکھیاں تے رکھے آئے نا تے نال ہی غشیاں تاری ہو گیاں اللہ دے نبی زمین تے گر گئے اللہ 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 یہ سارے بیٹے آ کے کو ہتھاں دیاں تلیاں چس رہے آئے کو پیراں دیاں تلیاں چس رہے آئے کو منہ چ پانی دے چمچ پا رہے آئے بڑا بھائی یہودا کہن لگا پراؤ بڑا وڈا ظلم کر بیٹھے ہاں پرا بھی کھوچ سوٹایا انہیں بھی بچنا کوئی نہیں تے ابا جی بھی ہتھوں نکل دے جا رہے یار آپاں تے اپنا کاری اجاڑ کے بیٹھ گئے ہاں اپنے پیروں تے آپ کو ہڑیاں مار بیٹھے اپنا کار اجاڑ کے بیٹھ گئے ہاں پرا دا بچنا بھی ناممکن نظر آ رہا ہے ابا جی دا بچنا بھی مشکل نظر آ رہا ہے اللہ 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 جناب یعقوب علیہ السلام نو ہوش آیا مسلمانوں میں بالاختصار عرض کر رہے ہیں جدوں ہوش آیا سب تو پہلا سوال کیتا میرے بچوں میرے یوسف دا کرتا دینا ذرا میں ویکھاں ظالم نے کیویں کیویں پنجے مارے او ظالم نے کیویں کیویں دند مارے جس نے کرتا کھولیا کوئی دنداں دا نشان نہیں کوئی پنجے دا نشان نہیں کوئی دنداں دا کوئی پنجے دا بگیاڑ نے کھادا ہوندا تے پنجا وجیا ہونا سی کیتا تے ڈرامہ سی حضرات توجہ سوچی پہ گئے بھئی لگتا ہے کوئی چال چل آئے نہیں لگتا ہے کوئی چال چل قرآن نے کی کہ قرآن کہنا قال بل سبولت لکم انفسکم امرا فصبر الجمیل واللہ المستعان علی ما تصفون میرے بچوں میں کرتا ویکھ لے آئے لگ دے کوئی چال چل آئے ہو کوئی کاروائی کر آئے ہو میرا لال بگیاڑا نہیں کھاتا لگ دے کوئی چال چل آئے ہو اچھا پتروں میں تے صبر ہی کر سکنا صبر بنا دکھ ٹال دے نائی تے صبر دکھاں دا دارو صبر بنا آج وچ مصیبت کوئی نہیں بندا وارو پتروں میں صبر ہی کراں گا اللہ پاک میری مدد فرمائے گا اللہ اللہ اٹھ جاؤ میری نظروں تو دور ہو جاؤ جاؤ میرا یوسف لب کے لے آؤ اللہ اللہ میرا ایمان ہے میرا یوسف بگیاڑا نہیں کھاتا جاؤ میرے یوسف نو تلاش کر کے لے آؤ پر اٹھے سارے اٹھ کے باہر آ گئے کہندے یار کی مسئلہ بن گیا ابا جی تے مندے نہیں اللہ اللہ چلو کھو تے چل کے کوئی صلاح مشورہ کرنے ہاں کھو ول جا رہے ویکھیا اوتھے بندے کھڑے نے اوتھے او کون سن بلا کوئی قافلہ سی گزر رہا سی انہاں مصر جانا سی انہاں پرندے اڑدے ویکھے یار اتھے کوئی پانی دا چشمہ یا کوئی پانی دا کھو لگ دے انہاں دو بندے روانہ کیتے آپ کسے درخت دے تھلے ٹھہر گئے دو بندے بھیجے جاؤ پانی لے کے آؤ انہاں ڈول سٹیا جناب یوسف علیہ السلام نے سمجھا ہوئے گا شاید میرے پراواں نو ترس آ گیا انہاں مال نو پھڑ لیا پیر بو کے اندر رکھ لے انہاں ڈول کھچیا جدو ڈول قریب آیا تے انہاں رولا پا چھڑیا یا بشرا ھذا غلام او قافلے والو تن خوشخبری سنائیے ڈول پانی واسطے سٹیا وچ جانور دا غلام لب گیا
इनू वेचांगे बड़े पैसे कमावांगे, बड़ियां कमाइयां होणगियां, बड़ियां दिहाड़ियां लगणगियां। वेखो किड्डा सोहना गुलाम लभ गया है। अल्लाह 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 इन्ना बाहर कढ़िया, हले गल्लां बातां तारफ हो रहे भरावां दी नजर पै गई। इन्ना दौड़ा ला दित्तियां वे जे ना यूसुफ नू छड़ दिता, यूसुफ घर पहुंच जाएगा, अब्बा जी को साडे झूठ दा पोल खुल जाएगा, साडा मसला सारा खुल जाएगा, जल्दी पहुंचो जल्दी पहुंचो। इन्हां ने आके डांगा कस लियां। ओ काफले वालों, आ जेड़ा खूह चों गुलाम कढ़िया ये साडा नसिया गुलाम है, ये साडा दौड़िया गुलाम, जल्दी करो साडा गुलाम वापस कर दो वरना लड़ाई वास्ते तैयार हो जाओ। हाँ जे पसंद है साडे कोलों खरीद लो, पर वेचांगे तां जे इनू दूर दियां मंडियां चले जाओ, वेचांगे तां इनू, क्योंकि वेचना पैसे कमाना तो मकसद नहीं सी ना, असल मकसद की सी भी यूसुफ चला जाए, अब्बा जी तो दूर हो जाए, ये सारा यूसुफ वाला प्यार सानू मिल जाए। लो जनाब यूसुफ अलैहिस्सलाम नू मिस्र ले गए ते किनान अंदर यकूब अलैहिस्सलाम रो रहे ने। रात नू बेटियां लेटियां पुत्र याद आ जांदा ते उठ के बैठ के रोना शुरू कर देंदे, अल्लाह जी मेरा यूसुफ कदों आएगा, अल्लाह मेरा शहजादा कदों आएगा, अल्लाह जिहड़ियां यादां ने तड़पा छड़िया और मेरा यूसुफ कदों आएगा। यूसुफ सोहणिया किते सामने आवे तेनू सीने ला ला प्यार करां, तेरे होंठां ते बोसे देवां, तेरी पेशानी ते बोसे देवां। अल्लाह अल्लाह अल्लाह। हज़रात तवज्जो फरमाओ, बाप रो रहा है ते अल्लाह पाक नाल काला इन्नमा अश्कू बसी व हुस्नी इलल्लाह। अल्लाह मैं अपने दुखों दी शिकायतां तेरे सामने करना, क्योंकि मेरा ईमान है तेरे बगैर को दुख टालने वाला नहीं, मेरा यकीन है तेरे बगैर को दुख टालने वाला नहीं। अल्लाह अल्लाह अल्लाह। हज़रात ग्रामी पूरी तवज्जो कर दिया जाना, अल्लाह अकबर कबीरा। ये मंडी लै गए, बोली लग गई, लो जी उत्थे सारा मिस्र इकट्ठा हो गया। कुछ यूसुफ नू वेखण वास्ते आए, कुछ खरीदण वास्ते आए। मंडी भर गई, दुनिया ही दुनिया, बंदा ही बंदा। अल्लाह अल्लाह अल्लाह। तुहाडे राजोवाल अंदर इत्थे कोई कुर्बानी दा जानवर विकण वास्ते आ जाए ते बोली लग जाए 60 लाख दा जानवर, 60 हर बंदा हैरान होएगा, 60 लाख दा, आओ यार वेख के आइए शह की हो। इंज हुंदा है ना, पूरे मिस्र च रौला पै गया, गुलाम है ते रज के सोना है, इंज लगदा जिवें कोई शहजादा है, इवें लगदा जिवें, ते है भी ते शहजादा ही सी ना, है भी। लोग हैरान सन, एक गुलाम किवें बन गया, ये मंडियां च विकण वाला माल किवें बन गया। अल्लाह अल्लाह अल्लाह। कुछ वेखण वास्ते आए, कुछ खरीदण वास्ते आए। अजीज़े मिस्र जेड़ा सी ना वो बड़ा हैरान होया, कहंदा यार जेड़ा काफला वेने मंडी जा रहे, 2 बंदे जा रहे थे मंडी, 10 बंदे जा रहे थे मंडी जा रहे, केड़ा कोई मेला लग गया है, ये क्यों कि दुनिया इन्नी दूर जा रही, की मसला बन गया। दसन वाले दस्या अजीज़े मिस्र जी, उत्थे एक लड़का विकण आया है, एक गुलाम विकण आया है, एडा सोहना गुलाम है, एडा सोहना गुलाम जेड़ा वेखिया गुलाम लगदा ही नहीं, पर मंडी अंदर विकण वास्ते आ गया है। ओदियां बोलियां लगियां ने, एडा सोहना सारी मंडी सारी दा चंद बन गया है, दुनिया वेखण वास्ते आई। कहंदा यार कढो सवारी आपां भी मंडी चलीए ना। इन्हें वेखिया ते हर पासे दुनिया ही दुनिया, कुछ खरीदार बन के आए, कोई तालबे दीदार बन के आए। हाँ भाई किथे बोली पहुंची है जी, इत्थे पहुंचीए, चलो इस गुलाम दा वजन कर लो, जिन्ना इहदा वजन है मैं उन्ना सोना दे देंगा। ये किन्ने बोली लाई? हुण इस तो अगे कौन वधे? अजीज़े मिस्र ने खरीदिया ते खरीद के अपनी सवारी ते सवार कर ले आए, जा रहे ने जा रहे। घर जाके घरवाली नू कहंदा अकरीमी मथवाय असा अयन फाना औ नत्तखिज़हु वलदा।
اے میرے گھر والی ہے ایدہ خصوصی خیال کریں سونا کھوانا ہے سونا پلانا سونا کپڑا پہنانا سونا بسترا دینا ہے دو گلہ نے یا تے پتر بناواں گے ساڑے محلہ دی زینت بڑھے گا تے جے منڈی اندر ویچیا تے دگنے تگنے منافع کماواں گے اے تے صورتی اللہ نے مورتی کٹی ہے ایڈا سونا اللہ اللہ او یارو یوسف علیہ السلام کنے سونے ہونگے جدے حسن دیاں تعریفاں ساری کائنات دے سونے دے سردار محمد عربی میں فرمائیاں آپ فرماتے میں معراج دی رات یوسف علیہ السلام نو ویکھیا میرے یہ لگتا سی اللہ نے حسن نے دو حصے کیتے نے ادھے حسن نال پوری دنیا بڑھائی ادھا حسن کلے یوسف تے لا چھڑے یارو جی دے حسن دیا تعریفہ آمنان دلال کرے او کنا سونا ہوئے گا اللہ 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 مسلمان نظرہ توجہ کر دیا جانا جناب یوسف علیہ السلام مصر دے عزیز مصر دے کر پل دے رہے پروان چڑھ دے رہے بڑے ہوندے جا رہے جیویں بڑھ دے جا رہے نے حسن بھی ودہ جا رہے ہیں جویں یوسف علیہ السلام بڑھ دے جا رہے بولو حسن بھی بڑھتا جا رہے ہیں جمال بھی بڑھتا جا رہے ہیں خوبصورتی بڑھتی جا رہی ہے اللہ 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 اور میرے یوسف تے جوانی آ گئی عزیز مصر دی بیوی فریفتہ ہو گئی بند کمرے اندر لے گئی بڑھاؤ سنگار کر کے اللہ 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 پورا بڑھاؤ سنگار کر کے بند کمرے اندر لے گئی سارے دروازے بند کر دیتے تالے لا دیتے جڑا اندروں دا بت پیا سی ہو دیتے کپڑا پات جناب یوسف نے پوچھا کی گل خیر ہے کون ہے انہیں کہا میرا رب ہے میرا معبود ہے تو اے کی کرنی کہندے یوسف میں کپڑا پا چھڑے آئے کیونکہ جڑا پا کام کرنا ہے میں نے شرم آن دیئے او بی بی کنہ روئے چ پہ گئی ہے تیرا رب تے کپڑے تھلے لک گیا ہے میرے رب کو لو بندہ لکنا بھی چاہے لک نہیں سکتا لا تدرکہ الابصار وہو یدرک الابصار میرا رب تے ہوئے جیڑا ہر ویلے ویکھدا ہے ہر جگہ تے ویکھدا ہے ہر کسی نو ویکھدا ہے ہر بندہ او دے سامنے ہر چیز او دے سامنے اللہ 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 آؤ لوگوں سن لو نا میرے یوسف علیہ السلام کو اپنے وال بلان دیئے میرے یوسف علیہ السلام سمجھ گئے دی نہیں یہ ٹھیک نہیں اللہ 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 جناب سیدنا یوسف علیہ السلام نے فرمایا معاذ اللہ بی بی اللہ دی پناہ تیری سوچاں چنگیاں نہیں تیرا ارادہ ٹھیک نہیں میں نبی دا پتراں کی ہویا جے میں کی ہویا جے قسمت تیرے اندر محلہ چلے آئی پر میں انجدہ نہیں ہے بی بی غلط سمجھیے نا اللہ دی پناہ اللہ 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 میرے یوسف نے فوری اللہ نے رابطہ کیتا اور لوگوں نے کی دی توفیق بھی اللہ دیندہ ہے گناہاں تو بھی اللہ ہی بچاندہ ہے اللہ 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 جدو اللہ پاک نے رابطہ کیتا نا مالک نے فرمایا سونیا گھبرائی نا جے میں کنان دے کھو اندر تیری جان بچا سکنا زلیخا دے کمرے اندر تیرا ایمان بھی بچا سکنا سونے جی میں کل تیری جان بچا لی سی تے آج تیرا ایمان بھی بچا لانگا پریشان نہیں ہونا اللہ جی میں ان کی کرا میرے واسطے کی حکم ہے فرمایا توڑ جا یا اللہ میں دوڑا تے کدھر جاواں تاڑے لگے نے فرمایا سونیا دوڑنا تیرا کام ہے تاڑے توڑنا میرا کام ہے تو جدر جائیں گا دروازے آپ ہی کھل دے جان گے اللہ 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 جیدنال اللہ دی طاقت ہوئے پلاؤ دے واسطے دروازے کیویں نہ کھلن اللہ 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 پاتمے کی پیار مل کیا کرنا بگڑے سارے کام بناندا اللہ ماڑے آندھی بھی گل بناندا اللہ بگڑے سارے کام بناندا جنہوں سمجھ آئی ضرور بولے میرے اللہ دی تعریف اندر بولنا ہے میری تعریف اندر نہیں بولنا بگڑے سارے کام بناندا اللہ سارے آندھی گل بناندا اللہ اللہ اے بختان دیو مارے رب نو یاد کرو اے بختان دیو مارے رب نو یاد کرو
टुकड़े सब दे लेख जगांदा अल्लाह सारियां दी गल बनाउंदा अल्लाह बिगड़े सारे कम बनांदा अल्लाह मैनू याद तू कर मैं तेनू याद करां मैनू याद तू कर मैं तेनू याद करां विच कुरान दे खुद फरमांदा अल्लाह सारियां दी गल बनांदा अल्लाह बिगड़े सारे जनाब यूसुफ अलैहिस्सलाम ने अल्लाह नू पुकारिया किनू पुकारिया सारे बोलो फरमाया सोनिया दौड़ जा तेरा काम है दौड़ना मेरा काम है ताले जनाब यूसुफ अलैहिस्सलाम जा रहे ने ताले टुटते जा रहे दरवाजे खुलते जा रहे इन्हें करतूतन ने पिछों कमीज का पल्ला फड़िया है इंज झटके लांदी है गल ते सुन ले बीबी तेरी गल सुनने वाली है ही नहीं मैं किवें सुना तेरी गल सुनने वाली तेरी गल सुनने वाली है ही नहीं बीबी मैं तेरी गल किवें सुना माज़अल्लाह अल्लाह दी पनाह अल्लाह अल्लाह आखिर लोग जो आखिरी दरवाजे ते पहुंची ना अगों दा खामद आ गया इन्हें फौरी पैंतरा बदलिया कहंदी वे मेरे घर वाले मैं ते लुटी गई सा मसा बचियां इन मैं नाश्ते भी कराए इन मैं परोठे भी खवाए एदे में बिस्तरे भी बिछाए एदे में कपड़े भी धोते अल्लाह अल्लाह एदा मैं इन्ना ख्याल कीता पुत्रा वांग इनू पालिया मैं आज मेरी इज्जत लुट चले नाउज़ुबिल्लाह हजारों बार नाउज़ुबिल्लाह अल्लाह अल्लाह ते कहन लगी एदी सज़ा की होनी चाहिए एदी सज़ा की होनी चाहिए जेड़ा तेरे घर दे बारे बुरा इरादा रखदा है जे मेरे आखे लगे नु जेलां च पा दे मेरे आखे लगे नु लो जी बंदा सियाना सी उन्हें केस अदालत च लाया शहादतां लगियां मेरे यूसुफ सच्चे साबित हो गए कहो सुभान अल्लाह पूरे मिस्र च करौला पै गया दसो अजीज़े मिस्र दी बीवी ते घर रहने वाले गुलाम ते फरिफ्ता होगी दसो है गल करने वाली तू मिस्र दी मलका ओ तेरे घर रहने वाला गुलाम तेरा ओदा कोई जोड़ है उन्हें गल सुनी ना तो उन्हें सारियां बुला लियां चंगियां छुरियां तेज करके रखियां मौसमी फ्रूट रखिया अनार रखे सेब रखे खरबूजे रखे और मौसमी फल रखे सारियां बुला लियां ला भी बह तन यूसुफ खावा अज तुसी कहंदियां गुलाम है वो वेख के फैसला करना गुलाम है कि हुसन दा माहिर तमाम है जनाब यूसुफ अलैहिस्सलाम नू कहन लगी मेरियां सहेलियां आईयां मेरियां मेहमान आईयां ने तेरा इको काम है ऐं विचों दी गुजर जाना की करना है बीबी मैं हुक्म दा पाबंद मैं गुजर जाना वो फिर इवें नहीं गुजरे जिवें राजोवाल दी गलियां च साडे मुंडे गुजरते हैं और इवें नहीं गुजरे यूसुफ अलैहिस्सलाम जिवें स्कूल की छुट्टी दे टाइम ते पाकिस्तान दे गुंडे ते मुंडे गुजरते ने कौम दियां बहू बेटियां तकन वाले नजरां झुका के पलकां बिछा के गुजर गए इन्होंने वेखिया ते रौला ही पा छड़िया कुल हाशा लिल्लाहि मा हाज़ा बशरा इन हाज़ा इल्ला मलकुन करीम नी हड़ियो अल्लाह दी सोनी एडा सोना ए ते बंदा बशर है ही नहीं ए ते को अल्लाह दा इज्जतां वाला फरिश्ता ही लगदा है जे को फर्दो बशर हुंदा बंदा बशर हुंदा साडे वल वेंदा ते सही असा बनाओ शंगार कीते सुर्खियां पाउडर लाए इन्हें साडे वल तकिया ही नहीं ए लगदा है बशर ही नहीं ए ते कोई अल्लाह दा फरिश्ता लगदा है ते जुलेखा बोल उठी अजीज मिस्र दी बीवी बोल उठी हुन गल्लां दो ने या ते मेरे आखे लगेगा मेरा कहना मनेगा ते या फिर बाकी जिंदगी जेल अंदर गुजारेगा अल्लाह अल्लाह ने बीबियां नाल मिलाइयां झूठा इल्जाम ला के मेरे यूसुफ नु जेले पुआ छड़िया
جناب یوسف علیہ السلام جیل اندر چلے گئے اوتھے جا کے اللہ دے دین دی تبلیغاں شروع کر چھڑیاں۔ آج پاکستان دے منڈے جیل چ جا کے اوتھے قاتلیاں دے نال رل کے اوتھے نشیاں دے نال رل کے چنگے پلے گئے تے اندر جا کے نشئی بن گئے، چرسی بن گئے، شرابیاں دے گوڈے کٹن والے شرابی بن گئے۔ حضرات میرا یوسف جیل اندر گیا جا کے مبلغ بن گیا، اللہ دی توحید سنانی، قوم نو ضابطے سکھانے، اخلاقیات دی تعلیم دینی تے نال خواباں دیاں تعبیراں دسنیاں۔ جیڑا جناب یوسف علیہ السلام دی کہانی سن لیندا، چار گلاں میرے یوسف دیاں سن لیندا، رون لگ جاندا، کہندا سونیا دکھی تے اسی بھی بڑے ہاں، پریشان تے اسی بھی بڑے ہاں، پر تیرا دکھ سنیا سانو اپنی پریشانیاں بھول گئیاں۔ اللہ اللہ اللہ، یوسف سونیا تیرا دکھڑا سنیا ہے سانو اپنی کہانیاں بھول گئیاں، یا تیرے پراواں تے نال کی سلوک کیتا۔ اللہ اللہ اللہ، تو کیویں جیل اندر پہنچیا، تیرا جرم بھی کوئی نہیں، تیرا قصور بھی کوئی نہیں۔ اللہ اللہ اللہ، آخرکار لوگوں دو بندے خواب دیے تعبیراں پوچھنا ہے۔ جناب یوسف علیہ السلام نے فرمایا بے لیا تو تیرے آؤ جانا ہے تے تو سزائے موت ہو جانا ہے۔ اللہ اللہ اللہ، تے جنہیں رہا ہونا سی انہوں کہنے لگے جدو تو جائے عزیز مصر دے دربار اندر جائیں، اوتھے جا کے کوئی ساڑی بھی گل کریں، کوئی میری بھی گل بات کریں۔ اللہ اللہ اللہ، اوتھے جا کے کوئی ساڑے بارے بھی گل بات کریں، تیری گل بات سن کے عزیز مصر میرے بارے کو اچھا فیصلہ کرے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ لوگو، اللہ دا قرآن کہندا ہے جدو وہ چھٹ کے گیا نا قیدی، انہوں وہ گل یوسف علیہ السلام والی بھول گئی، ذہن سے نکل گیا۔ میرے یوسف نے 9 سال اور قید اندر رہنا پیا۔ حضرات پوری ان توجہ فرمانا، میں نے موضوع دیتا ہے تے پوری توجہ نال سننا ذرا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات گرامی، ایک دن عزیز مصر نو خواب آیا، انہیں اپنے درباریاں وزیراں نو خواب سنایا۔ اللہ اللہ اللہ، سارے کہنے لگے جناب اے تے پراگندہ خیال، اے تے ایویں کیویں دا خواب، اے کوئی ایڈا کمال دا کوئی پائے دا خواب نہیں ہے۔ اللہ اللہ اللہ، اے کوئی ایڈا کمال دا خواب نہیں، اے تے کوئی پراگندہ خیال ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگوں سنو ذرا، او بندہ وچ بیٹھا سی جڑا جیلوں چھٹ کے آیا، جڑا جیلوں او جنوں کیا سی تو رہا ہوئے گا تے تیری ڈیوٹی عزیز مصر دے دربار، او وچ بیٹھا ہے۔ او کہندا جناب عزت مآب مجھے بھیجئے، میں آپ کے خواب کی تعبیر کروا کے لاتا ہوں، اور اس جیسی تعبیر دنیا میں کوئی نہیں کر سکتا۔ انہوں نے کہا جا یار تعبیر کروا کے لیا۔ او دوڑے آیا جیل اندر، کدے کولے؟ اچھی بولو ذرا۔ اللہ دی قسمیں میرا یوسف ایڈا صبر آڑا، انہیں اوندیاں تانا ہی نہیں ماریا، اپنا کام میں تے منہ چکا ہے، تیرے ذمہ کے کام لے ایسی ہو کیتا ہی نہیں ہو نا، تانا بھی نہیں ماریا۔ کیوں؟ اللہ دی رضا تے راضی نے، کی دی رضا تے راضی؟ اللہ پاک دی رضا تے راضی میرا یوسف علیہ السلام۔ اللہ اللہ اللہ، حضرات توجہ فرماؤ نا، میں صدقے جاواں قربان جاواں، جناب یوسف علیہ السلام جیل اندر اللہ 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 تعبیر دسی نا، تعبیر بھی دسی تے تدبیر بھی دسی۔ عزیز مصر جدو تعبیر تے تدبیر دسی نا، 7 سال قید آن والے نے، آج جڑے پہلے 7 سال نے نا، اے دی گندم سٹیاں دے وچ رہن دینا تے تڑا چ بند کر دینا، اگلے 7 سال قید آن کے بارشاں بند ہو جان گیاں، زمین غلہ نہیں دے گی، آج تڑا کھول کے کڑ کے اگلے 7 سال بھی استعمال کرنا تاکہ اگلے 7 سال بھی سونے گزر جان۔ اے تعبیر بھی دسی تے تدبیر بھی دسی۔ اللہ اللہ اللہ، عزیز مصر کہنے لگا خواب یا تعبیر کدے کولوں پوچھ کے آئے؟ انہوں نے کہا جناب میرا ایک یار ہے جیل چ، خدا نام ہے یوسف۔ یوسف دا نام سنیا نا، عزیز مصر حیران ہو گئے، او یوسف تو نہیں جڑا میرے کر رہے ہیں؟ جی یوسف تے وہی ہے، پر اس بیچارے تے جھوٹا الزام ہے۔ یوسف بالکل سچا انسان ہے، پاک دامن انسان ہے۔ انہوں نے کہا جا یار بلا کے لیا، ایویں نہ کرتوت نہ بے وقوفاں بیبیاں دے آکھے لگ کے میں جیل چ پا جا لے آؤ چھڑا۔ وہ بندہ دوڑے آیا، یوسف تیری رہائی دا اعلان ہو گیا۔ فرمایا میں باہر نہیں جانا۔ کیوں بھی تو کیوں نہیں جانا؟ ہن میں باہر نکلاں گا، ہر بندہ میری شک دی نظر نہ ویکھے گا، اے جا رہے جدے تے الزام ہے عورتاں دا، اے جا رہے، میں انج نہیں نکلنا۔ جی کیویں نکلو گے؟
جا کے عزیز مصر نو کہ میرا کیس عدالت چلائے، پٹ اپ کرے، شہادتاں لائے، پھر میرے کیس دا فیصلہ ہوئے، پھر جو فیصلہ ہوئے گا میں تسلیم کراں گا۔ اللہ نے بیویاں بلا لی عزیز مصر نے، ساریاں بلا کے کہنے لگا کی معاملہ یوسف والا؟ ساریاں کہندی ہیں یوسف بالکل سچا، کوئی ایڈا مسئلہ نہیں، جے اصل گل پوچھنا چاہنا ہے تے او تیری بیگم کھڑی، او تیری اصل سارا مورا تے یہ انہوں پوچھ۔ انہیں اپنی بیوی وال دھیان کیتا، ہاں تو بول کی روڑائی؟ کچا جا ہس کے نا کہنے لگی الآن حس الحق انا راودته عن نفسی۔ اللہ اللہ اللہ، اے میرے سر دے سردار، اے میرے سر دے سائیں، سچی گل ہے وے دل کا ماردہ حسن سی، اٹھتی جوانی سی، میں اپنے آپ تے کنٹرول نہ کر سکی، میں گناہ وال بلایا جدو آنکھیں نہ لگیا، میں جھوٹا الزام لا کے جیلے پوا چھڑیا۔ گالے میں کہ یوسف بالکل سچا ہے، انہو لمن الصادقین، یوسف تے بالکل سچا ہے، یوسف دا جرم کوئی نہیں، یوسف دا قصور کوئی نہیں۔ اللہ اللہ اللہ، مسلمانوں راجو وال والو ذرا توجہ فرمانا، جدو اعلان ہو گیا نا لوگو یوسف بالکل سچا، یوسف دا کوئی قصور ثابت نہیں ہویا، جناب اعلان ہو گیا نا، اور میرے یوسف علیہ السلام جیلوں باہر آئے، ہر بندہ سلام کر رہا ہے، او سچے کردار والے تینوں سلام ہوئے، او سچے کردار والے یوسف تینوں سلام ہوئے، سچے کردار والے تینوں سلام ہوئے۔ او جا رہے ہیں جدے تے جھوٹا الزام لگیا، او جا رہے ہیں جدے تے ہر بندہ عزت دی نظر نال ویکھ رہے کہ یوسف بالکل سچا، کل بھی سچا، آج بھی سچا۔ دربار چ پہنچے آنا عزیز مصر کولے، وہ بھی شرمسار، یوسف پچھلیاں تے پا مٹی، جو ہو گیا سو ہو گیا، جان دے غصے نو، ہن میں تیرے کول کم لینا ہے، سرکاری عہدے چ رکھنا ہے، گل کر کی ڈیوٹی تیرے ذمہ لاواں؟ جناب یوسف نے فرمایا گلہ گودام خوراک، گلہ گودام خوراک اے میرے حوالے کر، انشاءاللہ اللہ خیر کر دے کہ لہرہ بہرہ ہو جان گی۔ لو جی یوسف علیہ السلام ہاں وزیر خوراک بن گئے، وزیر خزانہ بن گئے۔ ایک وقت آیا عزیز مصر فوت ہو گیا، او اختیارات بھی میرے یوسف کو لے آ گئے، اللہ نے میرے یوسف نو تخت بھی دے چھڑیا، بخت بھی دے چھڑیا۔ میرا یوسف تختہ والا بھی بن گیا تے بختہ والا بھی بن گیا۔ اے اللہ دا نظام ہے نا، وہ جو چاہے تو قطروں سے سمندر کر دے، وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در دے، میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے۔ تو عز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ ادھرو یوسف علیہ السلام نو کنٹرول مل گیا، اختیار مل گیا، عزتاں مل گیا، شانہ مل گیا۔ ادھروں قید والے 7 سال آ گئے، ادھروں او قید والے سال آ گئے۔ جناب یوسف علیہ السلام نے اعلان کیتا لوگو اینا فی بندے دا غلہ لے جاؤ، ڈیپو کھول گئے نے، حکومت نے ڈیپو کھول دیتے، غلہ لے جاؤ۔ نظام کون چلا رہے ہیں؟ میرے یوسف علیہ السلام چلا رہے ہیں، لوگ کی غلہ لے جا رہے ہیں۔ کنان اندر خبریں پہنچ گئیاں، جناب یعقوب علیہ السلام کو خبر پہنچی کہ مصر اندر ایک نوجوان تخت نشین ہویا ہے، ایڈے چنگے اخلاق والا، ایڈے چنگے اخلاق والا، وہار والا، جیڑا جاندا ہے بورے بھر بھر کے غلہ دے رہے، خالی نہیں موڑدا۔ جناب یعقوب علیہ السلام نے اپنے 10 بیٹے بلا لے، 10 پتروں کو بوریاں دے چھڑی، پیسے دے چھڑے، جاؤ بچوں مصر جا کے غلہ لے کے آؤ۔ مصر چلے گئے 10 برا۔ اللہ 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 دا قرآن کہندا ہے میرے یوسف نے پہلی واری دسے پہچان لے، اے تے مینوں کھوج سٹن والے قرآن، پہلی سٹے سارے ہی، پر او 10 اپنے پرانوں پہچان سکے نہیں پہچان سکے۔ اے پاکستان ہی ہے جتھے بابے دی بلیاں بھی سب کو جان دیاں،
نبی دے پتر نے نبی دے جنہ دی اکھاں تے نبی بوسے دیندہ رہے انہاں اکھیاں نال سامنے پرا بیٹھا ہے پہچانیا بولو او پوچھن کتھوں آئے ہو جی اسی کنانوں آئے کون ہوں دے ہو اسی یعقوب علیہ السلام دے پتر ہاں تے آپس کی لگ دے انہوں کہ دسے پرا 10 پرا ماشاءاللہ سونے گبرو جی تسی 10 سن کے حیران پہ ہوندے ہو اسی تے ایک گھر بھی چھڑ کے آئے ہیں اسی تے ایک او کیڑا ہے وہ کیڑا ہے اچھا تسی 11 پراؤ انہیں کہا جی تسی 11 سن کے حیران پہ ہوندے اسی تے 12 ہونے ساں اچھا تسی 12 ہونے ساں جی اسی 12 ہونے ساں 12واں کتھے او جی بس گواچ گئے پھر آل اسی 11 ہی ہیں 10 کنوں رہے نہیں ہائے ہائے گھر سمجھ آ رہی سارے نو نیندر بھی آ رہی ہے نا اچھا حضرات اکرامی توجہ فرماؤ ذرا بڑی خدمت کیتی بڑی تواضع کیتی بڑا پیار کیتا بدلہ نہیں لیا انتقام نہیں لیا غصہ نہیں کڑیا محسوس نہیں کروایا جدو واپسی دیاں تیاریاں کر لگے نوکراں چاکراں کرندیاں نو کہن لگے جڑے کنانو نوجوان آئے نے انہاں 10 دیاں بورے اندر گندم پاؤ کنک پاؤ تے جننے پیسے لے کے آئے نے 1 روپیہ بھی انہاں دا نہیں رکھنا جنہیں کلو جننے پیسے نکلن اونا دے بوری چپا کے موسی دینا کر جا کے ساڑھے بارے کچھ چنگیاں گلنا کرنگے اللہ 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 10 دے پیسے 10 دیاں بوری اندر حضرات سارے رستے تعریفاں کر دے گئے ابا جان کوڑے بھی تعریفاں کر دے ابا جی ہوتے بڑے ہی چنگا بندہ ہے ہوتے بڑی خدمت کروالا بندہ انہیں تے پیار دی حد کر دی تھی انہیں تے پرا بھی پرامان پیار نہیں کر دے جنہیں عزیز مصر نے سردر پیار کیتا ہے اللہ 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 تے ساڑھے زمے ایک چھوٹا جا کم لائے کہندہ سی اگلی بار آؤ تے چھوٹے پرانو نہ لے کے آنا ایک بندے دا راشن زیادہ دیاں گا ایک اونٹ دا راشن زیادہ دیاں گا نہ لے کے آنا ابا جی کہہ لگے پترو اے گل میں نہیں مننا گا میں تو یوسف نو تواڈے نال کل کے پچھتا رہا اج تک میرا یوسف نہیں آیا میں بنیامین نو کیویں کل دیاں ابو جی ساڈی عزت دا مسئلہ ہے انہیں سب سے بڑا پیار کیتا ہے پھر اساں بوریاں کھول کے ویکھیاں نے جن اسی پیسے لے کے گئے سا وہ سارے پیسے بھی واپس آ گئے تے کڑک بھی گھر آ گئی انہیں کڑک بھی دے چھڈی تے پیسے بھی واپس کر دیتے تے ابا جی ہن اینا تے حق بندا ہے نا کہ اسی بنیامین نال لے جائیے منتاں ترلے آخر تیار کر لیا بڑا بیٹا یہودا زامن بن گیا توجہ میرے ور رہے بڑا بیٹا یہودا زامن بن گیا کہندا ابا جی میں گارنٹی دینا میں یوسف نو لے کے بنیامین نو لے کے آواں گا نال میں نو گم نہیں ہون دیاں گا اللہ اکبر کبیرہ حضرات ان پوری توجہ لیٹ بے شک چلی گئی ہے میں انشاءاللہ اپنا موضوع تسلسل نال جاری رکھاں گا اللہ مینوں بیان کرن دی توفیق عطا فرمائے کہہ دیو دسو ذرا گل کتھے پہنچی ہے بس ایک چکر ہو آئے ہن دوسرا چکر جانا توجہ میرے وال ہن دوسرا چکر گندم لے جانا ہے ہن کی رولا ہے کی کہندے نے ابا جی ساڈے نال تے ابا جی مان دے یہودا زامن بن گیا گارنٹی دے دیتی میں نال لے کے آواں گا تیار کر چھڑیا بنیامین نو جناب بنیامین نو لے گئے اللہ اکبر کبیرہ مالک دا قرآن کی کہندا ہے جناب یوسف علیہ السلام بنیامین نو سیڈ تے لے گئے انہاں دی خدمت کیتی کھانا شانا کھلایا اور بنیامین نو سیڈ تے لے جا کے کہن لگے سونیا گھبرائی نہ پریشان نہ ہوئی انی انا اخوکا میں تیرا بھائی ہاں گھبرائی نہ میں تیرا گم شدہ پائیاں جدے بارے پراواں نے کر جا کے کیا سی نا ابا جی یوسف نو بگیاڑ کھا گئے اور میرے ویرا مینوں بگیاڑا نہیں ہو کھادا اینا جھوٹا قصہ بنایا ہے اللہ پاک نے مینوں تخت بھی دے چھڑیا ہے اونچا بخت بھی دے چھڑیا ہے اللہ پاک نے میرے تے کرم نوازیاں کی دیاں انا اخوکا
میرے یا ویرا میں تیرا بھائی یوسف ہاں، راز نہ کھولی دسینا۔ اللہ اللہ حضرات گرامی جدو قافلہ واپس جان لگا نا، نوکراں نو کہن لگے جڑا چھوٹا منڈا نال آیا اے دا نا بنیامین، اے دے بورے وچ میرا پیالہ چھپا دینا، ٹوپا چھپا دینا۔ آخر چھپا دیتا گیا ہے۔ لو جی جدو دربار تو باہر نکلے بچوں آوازاں آن لپیاں، او کنانیوں قافلے والو رک جاؤ، عزیز مصر دا پیالہ گم ہو گیا ہے، لگ دے تسی چوری کر لیے، واپس آؤ تلاشی دے کے جاؤ۔ قافلہ واپس آ گیا، سب دی تلاشیاں لیاں نہیں نکلیا، سب دے آخر تے بنیامین دا توڑا کھولیا، وچوں پیالہ نکل آیا۔ کیوں بھائی تسی کہندے سو اسی نبی دے پتر ہاں، اسی انج دے کم نہیں کردے، تواڈے بھرا دے بورے چ نکلیا؟ انہوں نے کہا جی بھرا ساڈا ضرور ہے، سکا نہیں۔ سکا بھرا ساڈا ضرور ہے، سکا نہیں۔ اے بی بی راخل دا بیٹا ہے، اسی لیا دے پتر ہاں، باپ ساڈا ایکو ہی ہے، ماما ساڈیاں الگ الگ نے۔ اے تے اے دا بھرا بنیامین، اے تے دا بھرا یوسف جڑا گواچ گیا ہے، اے دوویں ایک ماں وچوں۔ تے اگلی گل تانوں دسیے، اے عزیز مصر جی، کینوں دس رہے نے؟ اے عزیز مصر جی، ایندا ایک بھرا ہوندا سی، او دا نام یوسف سی، او وی چوریاں شوریاں کر لیندا سی۔ ایندا ایک بھرا ہوندا سی یوسف، او وی انج دے کم کر لیندا سی۔ قالوا إن يسرق فقد سرق أخ له من قبل فأسرها يوسف في نفسه ولم يبدها لهم۔ اللہ اللہ اللہ، میرے یوسف نے زہر نہیں کیتا، میرے یوسف نے اتنا کوڑا جملہ، اتنا کسیلا تے کوڑا جملہ اپنے دل اندر سما لیا، راز نہیں کھولیا کہ مینوں کٹ مار کے بھی تہاڈا دل نہ ٹھریا، مینوں کھوچ چھوڑ کے بھی تہاڈا دل نہ ٹھریا، مینوں ویچ کے بھی تہاڈا دل نہ ٹھریا، ہن میرے تے چوریاں دے بلیم پھیلاندے ہو، ہن میرے تے چوریاں دے الزام پھیلاندے ہو۔ جناب یوسف علیہ السلام نے کوئی گل نہیں کیتی، سی نہیں کیتی، دڑ نہیں وٹیا۔ اللہ اللہ کہنے لگے بیلیو چلے جاؤ، آ منڈا نہیں جائے گا۔ اے منڈا نہیں جائے گا، کیوں؟ اے دے کول ساڈا پیالہ نکلے، ساڈا ٹوپا نکلے، چوری برآمد ہوئی، اے نہیں جائے گا۔ وڈا بھرا کہندا بھی میں تے ابے نوں بڑیاں گارنٹیاں دے کے میں تے نہیں جانا، جب تک یوسف دی ضمانت نہ ہوئی، بنیامین دی ضمانت میں نہیں جانا۔ یہ سارے چلے گئے، جا کے کہندے ابا جی بنیامین نے چوری کر لی، پھڑیا گیا۔ جناب یعقوب علیہ السلام نے فرمایا قال بل سولت لکم انفسکم امرا فصبر الجمیل عسى اللہ ان یأتینی بہم جمیعا۔ ابا جی تیرے پتر نے چوری کر لی۔ جناب یعقوب علیہ السلام روہن لگ پہ، نہ ہو بچیو میرا پتر چوریاں کرنے والا نہیں، لگ دے میرا بڑھاپا بھی نہیں ویکھیا، میرے بڑھے دل تے پھر سٹ مار آئے ہو، حالے تے یوسف والے زخم تازہ سن، حالے تے یوسف والی سٹاں نہیں سن پولیاں، اور دوسری سٹ بھی مار آئے ہو، میرے بچیو کو لگ دے چال چل آئے ہو۔ ابو جے جڑے قافلے گزر رہے نے انہاں کول جا کے تصدیق کر لو، واقعی انہیں چوری کی تھی، پیالہ نکلیا ہے، تلاشیاں لئیاں، پیالہ نکلیا۔ اللہ اللہ حضرات جو فرمانا دیارے گزر دے جا رہے، آٹا مو گیا، گلہ مو گیا۔ جناب یعقوب علیہ السلام بڑے دکھی، بڑے غمگین، رات بھی رون دے، دنے بھی رون دے، اللہ کو دعا کر دے۔ انما اشکو بثی وحزنی الاللہ۔ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے، جناب یعقوب علیہ السلام اللہ نو پکار رہے نے، اللہ دے ترلے پا رہے نے، اللہ جی میرا لال ملا دے، اللہ میرے لالا دی چوری ملا دے، اللہ میرا بنیامین چوریاں کرنے والا نہیں، اللہ میرا پتر مینوں ملا دے، میرا یوسف بھی مینوں ملا دے۔ آٹا مو گیا، گلہ مو گیا، ہن تیجی وار بیٹے بھیجے جاؤ کنک لے کے آؤ۔ کتنا چکر جان لگے نے، ہن تیسرا چکر چلے نے۔ دس سکتے ہو کنے نے جا رہے ہیں جڑے؟ لگ جاندہ پتا نہیں یار، ادھر 9 والی 9۔ یوسف تے عزیز مصر بن گیا، بنیامین چوری دے کیس اندر، تے یہودا نے کیا میں واپس نہیں جانا جب تک بنیامین دی
ضمانت نہیں. باقی کنے رہ گئے 9 برا تیسری بار آئے. جدو تیسری بار آئے نا تے 3 کام انہاں دے ذمہ لائے کی فتحسسوا من یوسف. او میرے او بچو جتوں جتوں گزرو جتوں جتوں لنگو پنڈا تھاواں ٹاریاں کھواں ٹولاں تو گزرو پوچھ دیاں جانا کسے ساڈا یوسف ویکھیا ہوئے. پوچھ دیاں جانا کسے ساڈا یوسف ویکھیا ہوئے. ایک تے میرا یوسف لب کے لے آنا وَأَخِي او دا ویر بنیامین بھی زمانتاں دے کے چھڑا کے لے آنا. اور تھوڑے تھوڑے پیسے لے جاؤ تے کڑک بھی لے کے آنا. وہ بادشاہ دی منت کرنا سنو اللہ تھوڑا جا ہور دے دے جڑا پیسیاں دا بندہ دے دے باقی صدقہ کر دے. اسی پردیسیاں اسی مسافراں اللہ واللہ اللہ. تے بابا عبدالسار کہندا ہے ایک رکا دے چھڑیا ایک چٹھی دے چھڑیے اپنے داستان غم لکھ ماریے اپنے غماں دیاں داستاناں لکھ ماریاں اللہ واللہ اللہ. اور جدو تیجی بار پہنچے تو منتاں ترلے کر لپے عزیز مصر جی بڑی دوروں آئے آٹا لبدا نہیں کڑک لبدی نہیں ساڑھے کار اندر بڑی پریشانی ہے. ایک ساڑھا پڑھا یوسف گم ہو گیا دوسرا ساڑھا بنیامین تو سب اٹھا لیا اللہ واللہ تیسرا کڑک نہیں لبدی قید سالیاں پہ گیاں. اسی تے بڑے ہی پریشان ساڑھے گھر تے بڑی مشکل ویل آیا ہے. مہربانی کرو جڑا پیسے دا بندہ دے دیو فتصدق علینا باقی صدقہ کر دیو. حضرات گرامی ماں باپ دی شان تے تساں سن لیے نا. ایک جاندے جاندے اس فقیر کو بھی جملہ سن لو جنہوں باپ دیاں دعاواں لگیاں تختہ تے بیٹھا ہے جنہوں ابے دیاں دعاواں لگیاں کون تے جنہ باپ نو ستایا جنہ ابے نو روایا او منتاں پہ کر دینے فتصدق علینا. مہربانی کرو کوئی صدقہ دے دیو یارو. جنہ بڑھے باپ نو روایا او صدقہ مانگ رہے نے جنہوں ابے دیاں دعاواں لگیاں تختہ تے بیٹھا ہے. سبحان اللہ گلہ سمجھیا کرو قرآن دے کسیاں وچوں قرآن دے واقعات وچوں سبق سمجھیا کرو اللہ واللہ اللہ. ایک نے چٹھی کٹی تے جناب یوسف نے دے چھڑی. لاؤ جی عزیز مصر صاحب اے چٹھی پڑھ لو ساڑھے ابا جان دا خط. تے خط کی لکھیا ہے کہ میں فرزند اسحاق نبی دا. سنا دیا نہیں باقی پھر سے نہیں اور باقی پھر سے یا حضرات گرامی توجہ فرماؤ تو انو چارج کر چھڑے آئے. حضرات توجہ فرماؤ ذرا چٹھی کی لکھی ہے جناب یعقوب علیہ السلام نے رکا پایا ہے چٹھی لکھی ہے جناب عزیز مصر پڑھ رہے میں اللہ واللہ اللہ. اور کوئی بندہ سجے کھبے نہ ویکھے کوئی بندہ تہانے در ادھر نہ کرے. آخری گلہ نے 2-4 منٹ اندر میں گل کنارے لانی کہ میں فرزند اسحاق نبی دا. ساؤنڈ جسے پہلے سے اتھے رہنے بس. میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا او چاد مبارک میری پڑھ بسم اللہ اس تو پیچھے لکھا سلام تسانو اے بادشاہ ملک مصر دے تیرا یاد نہیں نام اسانو. او بادشاہ میں تیری صفتیں ہی سندا رہے ہوں تیرے نام دا پتہ نہیں. جے تیرے نام دا پتہ ہوندا میں تیرے نام تو چٹھیاں پاندا. اے نہیں پتہ جنہ نام یوسف آپ رکھیا او شدادہ چٹھیاں پڑھ رہے ہیں اللہ واللہ اللہ. تے خط دا مضمون کی ہے پہلا میرا یوسف میرا دل دا سی جانی تے اکھیاں دی روشنائی او کھیڈن گیا نہیں واپس آیا تے مینوں خبر نہ کائی.
سنے جنگلاں وچ بگیاڑاں کھادا میرا دل دا جانی کرتا اس دا خون دا پریا میرے کول نشانی اللہ واللہ اللہ او بادشاہ میرا یوسف گم ہویا ہے حالے میرے او زخم نہیں کھلے حالے میری او سطح نہیں بھولیاں اللہ اللہ تو میرا بنیامین چوری دے کیس اندر بٹھا لیا ہے جناب یوسف پڑی جا رہے میں جنگلاں وچ بگیاڑاں کھادا ابا تیرا لال بگیاڑا نہیں ہو کھادا تیریاں چٹھیاں تیرا شہزادہ یوسف ہی پڑھ رہا ہے جنگلاں وچ بگیاڑا کھادا میرا دل دا جانی کرتا اس دا خون دا پریا میرے کول نشانی اللہ واللہ اللہ تے جو کچھ اس دے بورے وچوں بنیامین دے نکلے مالک ساڈا جو کچھ اس دے بورے وچوں نکلے مالک ساڈا کم بنیامین نہیں کیتا ہے یقین اساڈا جنوں چوری دے کیس اندر بٹھایا ہی اے چوراں دا بال نہیں اے نبیاں دا لال ہے اے خان وعدہ نبوت دا چشم و چراغ ہے میرا یقین ہے تیرا ٹوپا میرے بنیامین نہیں ہو چرایا یہ رحم آ جائے میرا بنیامین چھڑ دے یہ ترس آ جائے میرا بنیامین چھڑ دے چٹھی پڑھی جا رہے ہیں تے اکھیاں چانسو برسی جا رہے ہیں وہ تو آواز آئی یوسف رو نہیں اللہ جی میرے ابے نے کی دسیا بگیاڑ کھا کے میں تختہ تے بیٹھا ہوں فرمایا چل پھر راز کھول دے رو نہ راز کھول اللہ جی اور میں دس دیں فرمایا دس دیں پرا بیٹھے نے جناب یوسف علیہ السلام بولے آخری گلاں جے قال هل علمتم ما فعلتم بیوسف رہن دیو سبحان اللہ اور ٹھنڈ بڑی ہے رہن دیو سبحان اللہ کچھ یاد جے پرا یوسف نال کی سلوک کر بیٹھے ہو کنے کیا انہوں نے پتا جدو یوسف دا نام سنیا نا تے ایک باری پریشان جو ہو گیا بھی انہوں کنے دسے ہے یا سانوں پتا ہے یا رب نو پتا ہے یا جید نال بیتیاں اس یوسف نو پتا ہے یہ مصر دا بادشاہ ہے انہوں کنے دستا اسی تے مسافر بندے ہیں کنانوں آئے ہیں اسا ماریا کٹیا یوسف نو کنان اندر کھوج سٹیا کنان اندر ویچیا کنان اندر اے مصر دا بادشاہ ساڑھے کر دیاں گلان دا ساڑھے ابا جی نو پتا نہیں چلیا انہوں کنے پتا لگ گیا وہ انج بیٹھے نے لین لا کے ایک دوجہ کونیاں مار دے انہوں کنے دسے انہوں کنے پتا لگ گیا ایک گانا کتے اے یوسف ہی نہ ہوئے اور نہیں ہے وہ تو بیچ دیا سی ہولی بول بادشاہ ہے اور نہیں وہ تو بیچتا سی اور اے یوسف ہو رہے ہیں ایک کہندہ رب نہ بھلاوے پرا یوسف جے انہیں کہا کیویں کہندہ میں پیشانی تے نظر ماری پیشانی ابے نال مل دی ہے ایک کہندہ جدوں بولنا ہے دا لبو لہجہ تے گلاں دا انداز بھی ابا جی والا ہے کہندے یار پوچھ کیوں نہ لئیے قالو اِنَّکَ لَأَنْتَ یوسف سارے کہن لگے بادشاہ جی عزیز مصر جی سچی سچی دسے آجے تسی ساڑھے بچھڑے ویر یوسف تے نہیں ہو آواز آئی سونے دس میں کون کالا آنا یوسف وحازا اخی میں توڑے اپلے کھے دیا مارا کھان والا یوسف آ میرا چور نہیں میرا ماں جایا ویر بنیامین قد من اللہ علینا ساڑھے تے اللہ نے کرم کر چھڑے آئے مہربانیاں کر چھڑیاں نے
اٹھ یار سینے لگ ذرا یوسف سونے نالے رو رہے نے نالے داڑھی مبارک چوم دے کو ہتھاں نوں بوسے دیندا ہے باری باری جفیاں پا رہے ہیں سناؤ ابو جد کی حال ہے سونے پڑھ نہیں لیا چٹھی اندر او تے رات بھی تینوں یاد کر کر کے روندے نے دنے بھی تیریاں گلاں کر کر کے روندے ابا جی نوں تے تہاڈا غم کھا گیا ہے پر ویرا سی غلطی کر بیٹھے سنو اللہ واسطے معاف کر دے اللہ کولوں معافی لے دے کہندے یار باقی گلاں پھر کران گے لا تسریب علیکم اليوم کوئی بدلہ نہیں کوئی ملامت نہیں کوئی تانا نہیں کوئی اڑاما نہیں جو ہو گیا سو ہو گیا میرا کرتا لے جاؤ میرے ابا جی دے سر تے پا دیو میں دعا کراں گا اللہ اکھاں دی روشنی واپس کر دے گا کرتے والا جا رہا ہے یعقوب علیہ السلام نے اپنیاں نوواں پوتیاں پوتے سارے کٹھے کر لے نالے بہندے جان تے نالے کرن اکھے نا اگے بابا جی روندے ہوندے نے تے اج نا صبح دے مسکرا رہے نے خیر ہوئے ابا جی اسی آ گئے ہاں بچیو آ گئے ہو جی آ گئے ہیں پتر اے نہ سمجھا جو میں وڈا ہو گیا تاں جی دیاں گلاں کرنا پتر سویر دا اٹھے تے یوسف دیاں خوشبویاں آ رہی ہیں کتے لکھیا ہے قرآن چ لکھیا ہے انی لاجد ریح یوسف لولا ان تفندون اے نہ سمجھنا بابا وڈیرا ہو گیا قطرہ بتریا گیا ہے نہیں ہو بچو صبح دیاں یوسف دیاں خوشبویاں آ رہی ہیں اللہ واللہ اللہ حضرات اونی دیر نو کرتے والا پہنچ گیا سر تے کرتا پایا تے اکھیاں دا نور آ گیا ابا جی معافی دے دیو ابا جی پتر کی ہویا بس ابا جی تانوں دکھی کر بیٹھے ہیں معافی دے دیو پتر ہویا کی ابا جی جدے کولے تیجی وار کنک لین گئے ہاں او ساڈا بھرا تے تیرا پتر یوسف نکلیا راز کھلے میں ابو جی جنہوں تو چٹھیاں پائیاں سن او چٹھیاں تیرے پتر یوسف نے پڑھیاں نے اکھیاں دا نور آ گیا یعقوب علیہ السلام نے چاہ چڑھ گئے او بچیو میں تنوں کیا سی نا میرا پتر زندہ ہے ایک ویلا آئے گا اللہ ضرور ملائے گا اللہ واللہ اللہ چلو پھر چلیے حضرات جا رہے نے مصر جا رہے نے ابا جی بھی جا رہے نے پراواں دیاں فیملیاں بھی جا رہی ہیں او مسلماناں پاکستانی پراوا تو پراواں تو بدلے لینا انتقام لینا ہے حضرات دیکھو پرا دا حوصلہ پراواں نے کٹیا ماریا پراواں نے کھوج سٹیا پراواں نے غلام تے بردہ بنا کے بیچیا کسے ایک تو بھی بدلہ نہیں لیا سارے نو مصر بلا کے کوٹھیاں دا مالک بنا چھڑیا دوویں طرفوں ملنے کارن گل وچ بائیں پیاں درد فراقوں اسے ویلے ٹائم نکل گئیاں ہن گل وچ پکڑی یعقوب یوسف نو چھڈن وچ نہ آوے کون کرے منظور جدائیاں جے رب لال ملاوے غمیں شب غم بھی آخر بسر ہو گئی لوگ تڑپتے تڑپتے سحر ہو گئی ذوق سے سن رہا تھا زمانہ داستان ہمیں تھک گئے داستان کہتے کہتے یار زندہ صحبت باقی آخر دعوایا الحمدللہ رب العالمین اللہ تعالیٰ بابا جی محمد یوسف